یا مولانا یا صاحب الاسر والزمان ادرکنا ولا تہلکنا بحق جدت کا سیدہ سلام اللہ علیہا. اکھاں بند کر کے سین دی ذات تے ہکا صلوات تے اونچی آواز نال اللہم صلی. میں کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی, حاضری ضروری آئی. ایک لفظ میں صاحب دادا ایک وین تے ممبر بھائی دے حوالے اس علاقے والے ہو جائیں بی بی دا جنازہ. میں کہہ جائیں بی بی دا جنازہ. میں جتنا پڑھا سیدہ ہاتھ بدی کھڑا بے غوری نہ کریں. میں کہہ جائیں بی بی دا جنازہ حجرے چو باہر نہیں آونا ہا. رب اکبر دی قسم ہے دوواری بھرا دے قاتلا نال جین دی شام گئی. خدا اس حید اجر دے بھی. بس میں اتنا اور پڑھنا بسم اللہ. بابا میری جو نوکری ہے میں ہزار وار آکھاں دو وار جین دی بھرا دے قاتلا نال بولو عزادارو شام گئی ہے. میری سین پہلی وار گئی تے شام وچ مدینے ول لئی, دوجی وار گئی تے جین دی نول لی. کیوں نولی؟ علی دی دھی دا وعدہ حسین دی دھی نال. مسوما پوچھیا اے پھپھی اماں شام شہر رچ توں کلیاں چھوڑ کے ٹری ویندی ہیں؟ علی دی دھی آکھیا گھبرا نہیں میں صدیقہ تل کبرا ماں دی دھیاں. مسوما میں کرنا تیرے زخمی بابے دا چہلم. میں چہلم منا کے میں شام والا میرے لے پاس دکھا یار مسائے بونا پی ہے خدا دا نہ منو. میں سال بعد تیرے بھرا دا چہلم منا کے میں اسے شام والا ساں. دنیا تو ٹر گئی علی دی دھی. کوئی ایسا گھر نہیں جے کو مہکو وین کرنا ہی. کوئی ایسا گھر نہیں جے کو موت نہ روایا ہوئے. بول کے جواب ڈیوائے غسل دے بعد میت کو کیڑی چیز دی ضرورت ہوندی ہے؟ کفن دی. کفن دی نازدارو اللہ گواہ قسمت علی دی دھی دی عید ای تے بابا مارا گیا. کفن دیواری ای تے شام علی دی دھی دے پے کے موک گئے. سجادہ دے بابا حسین اکبر نو آک پالن علی ماں مر گئی وے. بیہ لالے او شامی سجاد حقل ماری ہے حسین اکبر تڑے پگیا ہے. اکبر دا زخمی سینہ چومکے آدھا ہے اٹھے چھوڑ مزار. اوہ شام جلو میدین آنے دے تصوی ماتم سونا لگ دا ہے. اوہ ماں مر گئی وے ہائے وہ شام دے بہروں کھڑا حکلا دے دائی ویر. اکبر دی داڑی چومکے آدھائے اوندہ کوئی نیوی میات. مرحبا مرحبا جس وین داکھے ہے جس وین داکھے ہے او وین تیری جھولے تک پچھے نا. اللہ گواہ غسل ہو گیا کفن مل گیا میری سوین دا میاں تیار ہویا ہے سجا دا وین آیا ہے. اما آج وطن ہویا تیرا جنازہ بھرا چاویلا. اما اے شام دا جنجندی چھاتے اللہ میں ماتم دی دعوت دینا. اما اے شام دا جنگل میں کہ کون صدا جڑا تیرا میاں چواب ہے. ماتمی او میری سین دے کفن دے باندھ کھول گئے سجاد دے کے آدھیے تو سڑ میرے غازی کان. او میرا قرض لہاوے ہاں او کون چاہ کے کھڑے دی رہی میرا میت تا چاوے. اے کربلا اے موزا علی دی دھیدہ اے تیرا میار ہے لکھوار بابا لکھوار بابا ہاتھ سار دے رکھیں. جی بابا میں جو نوکرا سجادہ دے اممہ اے شام ہے اممہ میں کلا میں کے کون صدا جڑا تیرا میاں چواب ہے سجادہ دے کے آدھیے نہ گھبرا تو سڑ میرے غازی کو او میرا قرض لہاوے. مان ہسنا بھراتے او کون چاہ کے کھڑے دی رہیے
میڈا میت تچاوے جی بابا جی بابا نوکرا وقت کوئی نہیں وقت کوئی نہیں میں آخری وین تیری جھولی تک پہنچ نوکرا جی میں ہزار والا کھاں ہلکے دے ماتمی جڑے زدار بیٹھے ہو جن دی چھت اللہ میں جدا بی بی آکھن نہ گھبرا میرے غازی قصال پاس نہ لوین آیا سین نوکرا کھڑا میں تیرا میاں چواں مگر میری مجبوری ہے بی بی آدھی قرضہ دے غازی آد ہے مجبوری ہے دوجی وار بی بی آکھے قرضہ دے غازی آد ہے مجبوری ہے جن دی چھت تے اللہ میں بی بی آدھی ہے کیڑی مجبوری فضال دے بابے سر جھکایا ہے غازی وین کر کے آد ہے نو کر دی ای مجبوری نا قرض لہا سنگ دا میں دے بازو کوئی نہیں تیرا میاں تلیا حسین غازی دا وین آیا ہون دے بازو نال میں او نا شام اللہ وان اللہ وان اللہ نوکر ہاتھ سارتے غازی دا وین آیا ہون دے بازو نال میں دے او نا شام چیاں میں نوکر جی بابا جی بابا غازی آدھا ہے ہون دے بازو نال میں دے نا شام چیاں میں میں بابیوں نے قل معافی مانگ کے آخری وین کرے نا جڑے شام دے زوارا تو سنت عید فرمائے چھوٹی اولاد آلے ہو جڑا زوار شام ویندہ ہے زوار سین دے روز دی جالی چھت پیندہ ہے ہر زوار آدھا ہے بی بی سمجھ نہیں آدھی بابا نجاف مدینہ بھرا کربلا او بی بی شام دشمن دے شہر کی میں سم گئی ہیں سیدہ امام حسین دا سوارا دعوے نال پیادا بی بی دی زری حلویں دی ہے زری چوین آدھا ہے میں دے ویرین کربلوی چا میں دے وطن مدینہ ہے تا شامی چٹی کو پہیا اتھا کلی سکینہ ہے سردہ ماتا بی بی دا وینہ دا او کو شمیر تو ڈار لگ دا